لال سونا او جنیا آمینہ نے کڈا لال سونا تے پتر جگ وچ انج کسے مائی دا نہیں او پیتا شیر حلیمہ دا علم ہویا ایڈا رتبہ کسے بھی دائی دا نہیں دیوے لوڑیاں شیما محبتاں تھی ایڈا پیار مینو بہن رضائی دا نہیں میں سن ویر تو جاواں صدقے ایڈا پیار مینو سکے بائی دا نہیں ایرے غیرے دے پیچھے ایویں لگ ٹرنا میرے دوستا کم ادنائی دا نہیں جد کول قرآن حدیث ہووے ہیر رانجھا پھر لوگاں نو سنائی دا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے نبی ولی سارے اس دے در تے محتاج نے مگر او کسے دے در دا محتاج نہیں درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیما دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اللہ پاک پانی دے قطرات نالو ریت دے ذرات نالو درختان دے پتیاں نالو آسمان دے ستاریاں نالو زیادہ درود و سلام دی بارش نازل فرمائے دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے حضرات گرامی قدر آج دے جمعے کا عنوان ہے محنت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور نبی پاک علیہ السلام نے بہت زیادہ محنت کی تھی اور آقا علیہ السلام نے محنت کا یہ نتیجہ بھی آج پوری دنیا دے دین اسلام کا پرچار ہو رہا ہے اور نبی پاک علیہ السلام نے اتنی محنت کی تھی ڈیریاں تے جا کے بیٹھکاں تے جا کے اور آقا علیہ السلام نے منڈیاں اور میلیاں تے جا کے لوگاں نو توحید دی دعوت دیتی لوگاں نو دین اسلام دی دعوت دیتی اور اللہ پاک نے آقا نے اتنی محنت کی تھی اور اللہ پاک نے خود اعلان فرمایا
فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ آسَفًا۔ سونیا تسی انہاں دے مگر اپنی جان ختم کر دو گے، انہاں پھر بھی ایمان لے کے نہیں آنا۔ آئیے مسلمانوں ذرا توجہ فرمایو جے، اللہ پاک اپنے محبوب نو کہہ رہے نے سونیا تسی انہاں دے مگر اپنی جان ختم کر دو گے، انہاں پھر بھی ایمان لے کے نہیں آنا۔ اللہ پاک فرماندے نے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اے میرے محبوب ان قریب میں تانوں انہاں عطا کراں گا تسی راضی ہو جاؤ گے۔ اللہ فرماندے نے، اللہ پاک کہہ رہے نے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا ان قریب میں تانوں انہاں عطا کراں گا تسی راضی ہو جاؤ گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ میں بھی اونی دیر تک راضی نہیں ہونا جنی دیر تک میرا ایک بھی امتی جہنم دے اندر رہا۔ آنا مسلمان ویرا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تیری کنی فکر ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تیرے نال کنا پیار ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنی امت دی کتنی فکر ہے، اور آقا علیہ الصلوۃ والسلام نے کتنی محنت کی تھی کہ ایک بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیچھے نمازاں پڑھن والا اور اس دی داڑھی بھی لمبی ہے، آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے نمازاں پڑھدا وے، آقا دے پیچھے نمازاں پڑھدا وے تے گواہی دیندا وے۔ اس دا نام عبداللہ بن ابی ہے، اے رئیس المنافقین ہے، نمازاں میرے نام عبداللہ دے پیچھے پڑھدا وے، گواہی دیندا وے لوگو گواہ ہو جاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے رسول ہے، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں۔ اے جڑا منافق بے ایمان ہے جدو باہر جامدا وے لوگاں دے اندر جامدا وے کہندا وے لا رجعنا الى المدینۃ لا یخرجن الاعز منها الاذل وللہ العزت ولرسولہ۔ حضرات عرض کر رہا ہاں یہ پتہ کی کہندا وے نعوذ باللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اے دے ذاتی ذلیل نے، ایدے ساتھی دلیل نے۔ حضرات اللہ پاک فرما رہے نے میرا نبی بھی عزت والا وے، میرے نبی دے ساتھی بھی عزت والے نے۔ یہ منافق آقا دے پیچھے نمازاں پڑھدا وے، حضرات نمازاں نبی دے پیچھے پڑھ کے پھر کانڈ پیچھو گلا کردا وے۔ حضرات درد کر رہا وا اور جیڑا دنیا تے آیا وے اونے دنیا تو جانا ہی جانا وے، اگر کوئی مخلص ہے اونے بھی دنیا تو جانا وے، اگر کوئی منافق ہے اونے بھی دنیا تو جانا وے۔ اے جڑا عبداللہ بن ابی ہے جدو ایدا آخری وقت آیا وے اپنے بیٹے عبداللہ نو کہندا وے اے رب دیاں تقسیماں نے آپ منافق تے بیٹا میرے نبی دا صحابی ہے، بیٹے دا نام بھی عبداللہ وے، اپنے بیٹے نو کہندا وے جدوں میں مر جاواں میری وصیت اے وے میرا جنازہ آمینہ دے لال پڑھان۔ اے جڑا بیٹا عبداللہ وے اینو اپنے باپ دیاں کرتوتاں دا پتہ وے، اپنے باپ نو کہندا وے ابا جی ہن کیڑے منہ دے نال اے گل کر دے جے کہ میرا جنازہ آمینہ دے لال پڑھان، کیڑا ہتھیار ہے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خلاف تسی استعمال نہیں کیتا، اج کیڑے منہ دے نال کہندے جے۔ اے عبداللہ بن ابی کہندا وے پتر میری گل سن لے، میں مننا یا میرے تو وڈا پاپی کوئی نہیں، تیرے نبی تو وڈا رحیم کریم کوئی نہیں۔
میں ماننا ہے میرے تو وڈا پاپی کوئی نہیں تے تیرے نبی تو وڈا رحیم کریم کوئی نہیں۔ حضرات عرض کر رہا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول میرے نبی دا صحابی عبداللہ جاندا وے جا کے کہندا وے اللہ دے رسول جی میرے باپ نے وصیت کی تھی میرا جنازہ آمینہ دے لال دے کولو پڑھائیو جے۔ آقا فرماندے نے عبداللہ جے میرے جنازہ پڑھایا رب تیرے باپ نو معاف کر دے میں جنازہ پڑھان واسطے تیار ہاں۔ حضرات آقا علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں دی قدر کرنے والے اپنے ساتھیاں دے نال محبت کرن والے جدو عبداللہ بن ابی مر جاندا وے اے میرے نبی دا صحابی عبداللہ آیا وے آ کے کہندا وے اللہ دے رسول جی میرا باپ مر گیا وے اس دا جنازہ تسی پڑھانا وے۔ آقا فرماندے نے جدو جنازے دا وقت ہویا مینوں کہہ دیو جے تے میں آ کے جنازہ پڑھا دواں گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جنازہ پڑھان واسطے گئے نے۔ حضرت عمر روک دے نے اللہ دے رسول جی رک جاؤ اس منافق دا جنازہ نہ پڑھاؤ۔ حضرات عرض کر رہا وا اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ والو ہلے کوئی فیصلہ نہیں آیا۔ آقا علیہ الصلوۃ والسلام جنازہ پڑھا لگے نے۔ حضرات اللہ فرماندے نے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرہ سونیا تسی دا جنازہ پڑھاؤ تے پویں نہ پڑھاؤ میں اللہ نے اس نو معاف نہیں جے کرنا۔ ایتے بندے کہندے نے خدا دا پکڑا چھڑائے محمد کا پکڑا چھڑا کوئی نہیں سکتا۔ حضرات اللہ نے پکڑیا وے اللہ پاک فرما رہے نے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرہ سونے ہم تسی دعا کرو یا نہ کرو جنازہ پڑھاؤ یا نہ پڑھاؤ میں اس منافق نو معاف نہیں کرنا میں اس بے ایمان نو معاف نہیں کرنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب اس منہ دے اندر داخل کیتا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا کرتا اتار کے اس نو پہنام دیتا وے۔ اللہ پھر بھی کہہ رہے نے میں اس نو معاف نہیں کرنا کیونکہ اے دل دا گوڑا سی میں اس نو معاف نہیں کرنا اے منافق سی نمازاں تاڈے پیچھے پڑھ کے تے تاڈیاں بہتویاں کردا سی نمازاں تاڈے پیچھے پڑھ کے تاڈی مخالفت کردا سی نمازاں تاڈے پیچھے پڑھ کے تاڈے بارے غلط پروپیگنڈے کردا سی رب کہہ رہا وے میں معاف نہیں کرنا۔ آمینہ دے لال فرماندے نے اے عبداللہ اللہ پاک نے اس لعاب نو بڑیاں فضیلتاں عطا فرمائیاں نے۔ آقا نے لعاب منہ دے اندر داخلے دے کیتا وے رب پھر بھی کہہ رہا وے میں معاف نہیں کرنا۔ حضرات اللہ پاک نے اس لعاب نو بڑیاں برکتاں عطا فرمائیاں۔ اے میرے نبی دا لعاب حضرت علی دیاں اکھاں تے لگے اللہ پاک شفاواں عطا کر دے۔ حضرت ابو بکر دی ایڑی تے لگے اللہ پاک شفاواں عطا کر دے۔ حضرات ایک بندہ آیا اس دا ڈیلا باہر نکلیا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ڈیلا رکھ کے لعاب لایا وے اللہ پاک نے ڈیلا درست کر دیتا وے۔ حضرات اے لعاب کوڑے کنویں دے اندر پوے تے اللہ پاک کوڑا کنویں دا پانی مٹھا کر دے۔ حضرات اے لعاب جابر دی ہانڈی دے اندر پوے تے 1200-1400 صحابہ کھانا کھا جان نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن۔ اللہ پاک نے اس لعاب دے اندر بڑیاں برکتاں رکھیاں نے۔ حضرات خندق کھودی جا رہی ہے ایک بندہ آیا آ کے آمینہ دے لال نو کہندا وے اللہ دے رسول جی مینوں بھوک لگی ہے
اللہ دے رسول جی مینوں بھوک لگی ہے میں پیڑ تے پتھر بنیا وے آمینہ دے لال نے اپنا کپڑا ہٹایا وے اللہ دے رسول نے دو پتھر بننے نے حضرت جابر نے دیکھیا حضرت جابر گھر جاندے نے جا کے اپنی گھر والی نو کہندے نے اللہ والی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بھوک لگی ہے آقا نے اپنے پیڑ تے پتھر بنے ہوئے نے سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے کھانے دا انتظام کرنا چاہیے وے حضرات عرض کر رہا وا انہاں دے گھر دے اندر ایک چھوٹا جہا لیلا وے تے سواں سر دانے نے دانیاں نو پیسیا حضرات او بی بی کہندی ہے حضرت جابر دی جا کے اپنے پیر و مرشد نو کہہ دیو جے کہ اسی کھانا تاڈے واسطے تیار کیتا وے حضرت جابر گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کان دے اندر جا کے کہندے نے اللہ دے رسول جی تسی تے چند ساتھی آ جاؤ جے میں تاڈے واسطے دعوت دا انتظام کردا پیا آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سارے صحابہ نو آواز دے دتی آقا فرماندے نے اے میرے صحابہ اج تاڈے ساریاں دی جڑی دعوت جابر دے والے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہوئے ہوئے کار آندے نے بیوی سیانی ہے بیوی کہندی ہے جابر کی ہویا وے آمینہ دے لال دے کول جڑا بندہ جاندا وے او خوش ہو جاندا وے تیرے رنگ اڈے نے اے ساری گل سناندے نے حضرات عرض کر رہا وا اے جڑی عورت کہندی ہے دس تے صحیح نہ جابر تو ساریاں نو کھانے دا کیا سی یا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کیا سی حضرت جابر کہندے نے میں تے اللہ دے رسول نو کیا سی اللہ دے رسول نے ساریاں نو دعوت دتی ہے تے بیوی بڑی دناو ہے بیوی بڑی سمجھدار ہے کہندی ہے جابر پریشان نہ ہو کھانا جانے تے دعوت دین والا جانے کھانا جانے تے دعوت دین والا جانے آمینہ دلال فرماندے نے اے جابر جب تک میں نہ آوا جیڑی ہانڈی چولہے تو اتارنی کوئی نہیں روٹیاں لگانیاں کوئی نہیں آقا علیہ الصلوۃ والسلام آئے نے اپنا لعاب ہانڈی دے اندر پایا وے حضرات آٹے دے اندر لعاب پایا وے حضرات 1200-1400 صحابہ کھانا کھاندے گئے نے نہ روٹیاں مکیاں نے نہ بوٹیاں مکیاں نے اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لعاب دے اندر بڑی برکت رکھی ہے ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1400 صحابیان کھانے سی ہانڈی کنالی وچ لب پایا سونے بکا نکلیاں سارے لشکیر دیاں آشفیق تو سن سجنا جے گلا سن نہیں آئی مدنی پیر دیا او جدے نا دیا او قسمہ رب کھاوے جدیا انگلیاں چاننو چیر دیا او واسا وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچو پانی نت چلدا او پنجا انگلا چو نکلیاں 5 نہراں اتے انگلاں نے میرے پیر دیاں آنا مسلمان میں داسے ریاوا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عبداللہ بن ابی دے منہ دے اندر لعاب پایا وے اللہ پاک فرما رہے ہیں میں پھر بھی معاف نہیں کرنا حضرات اللہ پاک نے لعاب اے جسم دے اندر داخل ہی نہیں ہون دیتا آقا علیہ الصلوۃ والسلام نے کرتا پہنایا اللہ پھر بھی کہہ رہے ہیں میں معاف نہیں کرنا حضرات عرض کر رہا ہوں حضرت انس رضی اللہ تعالی
تعالی عنہ بیان کردے نے میرے گھر مہمان آئے میں روٹیاں تے رومال پایا وے رومال میلا وے جڑے مہمان نے انہاں نے نفرت دا اظہار کیتا میں رومال پکڑیا تے میں تندور دے اندر سٹ دینا وا میل کچیل سڑ جاندی ہے رومال صاف ہو جاندا وے جدوں مہماناں نے ویکھیا رومال صاف ہو گیا پوچھیا انس کی وجہ وے حضرت انس رضی اللہ تعالی عنہ کہندے نے او یار سن لو ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے سن آقا علیہ الصلوۃ والسلام نے اس رومال دے نال اپنا پسینہ صاف کیتا سی جدوں بھی یہ رومال میلا ہوندا وے میں اگ دے اندر سٹ دینا آ اگ دے اندر سٹ دینا آ میل ختم ہو جاندی ہے رومال صاف ہو جاندا وے حضرات جس رومال نو میرے نبی دا پسینہ لگ جائے اور رومال نو اگ نہیں جساڑ دی حضرات آقا نے اپنا کرتا پہنایا میں عبداللہ بن ابی نو اللہ فرماندے نے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرہ اے میرے محبوب ایدی واسطے دعا کر یا نہ کر جنازہ پڑھا یا نہ پڑھا مینوں معاف بندے کہتے ہیں خدا کا پکڑا چھڑائے محمد کا پکڑا چھڑا کوئی نہیں سکتا اللہ نے آخیا میں معاف نہیں کرنا آقا فرماندے نے اگر مینوں پتا ہوئے نا 70 تو زیادہ جنازہ پڑھایا رب نو معاف کر دے گا میں 70 مرتبہ تو زیادہ جنازہ پڑھانے واسطے تیار اگے اللہ پاک فرماندے نے ولا تصلی علی احد منهم مات ابدا ولا تقم علی قبری سونیا اے جی قبر تے بھی کھڑیا نہیں ہونا دعا بھی نہیں کرنی حضرات آقا نے محنت کی دیئے آقا نے اپنا لعاب بھی پایا کرتا بھی پہنایا حضرات رب کہہ رہے سونیا میں معاف نہیں کرنا حضرات درد کر رہا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے محنت دے اندر کوئی شک نہیں لیکن جنوں رب معاف نہ کرے انہوں کوئی معاف نہیں جے کروا سکتا حضرات درد کر رہا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محنت دا میں تہاڈے سامنے تذکرہ کرنا چاہنا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اتنی محنت کی ہے ایک دن آقا علیہ الصلوۃ والسلام صفا پہاڑی دے قریب بیٹھے نے اے جڑا ابو جہل آیا وے آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو گالیاں دیندا وے میرے نبی نو پتھر ماردا وے گالیاں دیندا وے اے مہاجرہ ایک لونڈی دیکھدی پئی سی جدو حضرت امیر حمزہ شکار تو واپس آئے نے اے جڑی لونڈی پتا حضرت امیر حمزہ نو کہندی ہے امیر حمزہ اس کم دے نالو تسی مر جاندے تے چنگا سی حضرت امیر حمزہ کہندے نے ہویا کہ یہ بی بی دستے صحیح نا وجہ کی یہ مینوں گل تو کیوں کیتی ہے حضرات عرض کر رہا وا اے لونڈی کہندی ہے تیرے بھتیجے محمد نو اج ابو جہل نے پتھر مارے نے گالیاں دتیاں نے اج محمد دا باپ عبداللہ ہوندا تے میں کیویں ویکھدی اس محمد نو گالیاں کیویں دیندا وے اج محمد دا باپ عبداللہ ہوندا میں ویکھ دی کیویں محمد نو پتھر مار داوے حضرت امیر حمزہ نے تلوار پکڑیے اسی طرح جاندے نے یہ جڑا ابو جہل لوگاں دے اندر بیٹھا وے ساتھیاں دے اندر بیٹھا وے جا کے کمان مار دینے او دا سر پاڑ دیندے نے حضرات عرض کر رہے ہیں سر پاڑ دیتا وے حضرت امیر حمزہ یہ ابو جہل نو کہندے نے سن لے آج تو بعد اگر تو میرے بھتیجے محمد دی طرف آنکھ کیتی تے میں تیری آنکھ کٹ دیاں گا جے تو انگل کیتی میں تیری انگل کٹ دیاں گا حضرات عرض کر رہے ہیں یہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے
آ کے کہندے نے بھتیجیا خوش ہو جا، بھتیجیا خوش ہو جا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کیا چاچا جی تسی کلمہ پڑھ لیا وے میں خوش ہو جاواں؟ حضرت امیر حمزہ کہندے نے بھتیجیا میں کلمہ نہیں پڑھیا، میں تے تیرا بدلہ لے کے آیا وا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چاچا محمد دنیا تے بدلے لین واسطے نہیں آیا، حضرات تذکر کر رہا وا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چاچا جے مینوں خوش کرنا ہے تے کلمہ پڑھ لے، میں بدلے لین واسطے نہیں آیا۔ حضرات تذکر کر رہا وا۔ حضرت امیر حمزہ دے الفاظاں دا ترجمہ بابا جی نے اپنی زبان دے اندر کیتا وے، انج ہی تو راضی، انج ہی تو راضی میرے سونے تاریا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے الفاظاں دا ترجمہ بابا جی نے کیتا وے، انج تے پویں تو کافراں نو مار دے، انج تے پویں سارے کافراں نو مار دے، میں نہیں راضی پویں مکہ اجاڑ دے، مینوں جے راضی کرنا ہی تا کلمہ پکار دے۔ سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ حضرات کر رہا حضرت چاچا امیر حمزہ پتہ کی کہندے نے انج ہی تو راضی میرے سونے تاریا، کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا، سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا، الا اللہ والی بولی کال جے ٹھار دی، جو کہ حبیب والی۔ حضرات کر رہا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے چاچا جان میں چاہنا یا تو جہنم دی جیل دے اندروں نکل جاؤ، جہنم دے کولوں بچ جاؤ اور جنت دے بادشاہ بن جاؤ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے محنت کیتی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ دی توحید دی دعوت دیتی ہے۔ حضرت چاچا امیر حمزہ کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے۔ حضرات درد کر رہا وا حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیٹھ کام دے اندر جا کے دعوت دیتی ہے تو توحید دی دیتی ہے، میلے عام دے اندر جا کے دعوت دیتی ہے تے اللہ دی توحید دی دعوت دیتی ہے، پنڈا دے اندر جا کے دعوت دیتی ہے تے اللہ دی توحید دی دیتی ہے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کئی منن والے جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردیاں ہویاں پنڈا دے اندر جا کے دعوت دیتیاں۔ حضرت شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ اے دین دے مبلغ نے، اے دین دا کم کردے پے۔ حضرات درد کر رہا وا ایک دن دل دے اندر خیال آیا، اس نے بازار دے قریب اے گزرے نے، اس نے بازار دے قریب گزرے نے، کہندے نے بڑی دیر ہو گئی ہے لوگاں نو دعوت دیندیاں ہویا، اج میں جا کے اینا عورتاں نو دعوت دینا آیا جیڑیاں عورتاں بے حیائی پھیلا رہیاں نے، جیڑیاں عورتاں اپنے جسم نو اپنے حیا نو ویچدیاں پیاں نے۔ حضرت شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ نے دروازہ کھٹکھٹایا وے، اے جیڑی عورتاں دی وڈی سرگنا وے اے دروازے تے آئیے، آ کے کہندی ہے شاہ جی خیر تسی کے سامنے لا گئے؟ شاہ جی کہندے نے ساریاں کٹھیاں ہو جاؤ، مینوں تاڈے نال ایک کام ہے، میں تاڈے واسطے ایک پیغام لے کے آیا وا۔ اے ساریاں عورتاں کٹھیاں ہو جاندیاں نے، اے 27 28 عورتاں نے
کٹھیاں ہو کے بہ جاندیاں نے۔ شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ اللہ دے نیک بندے نے، اللہ دے ولی نے ساریاں نو بٹھایا وے تے قرآن پڑھنا شروع کر دیندے نے۔ سورہ نور پڑھ دے پے نے۔ اے جیڑیاں عورتاں نے انہاں دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے نے۔ او تیرے کول قرآن ہے، تیرے کول بخاری ہے، او تیرے کول مسلم ہے، تیرے کول نسائی ہے، تیرے کول ابن ماجہ ہے، تیرے کول ترمذی ہے۔ حضرات قرآن بھی سننا میں تیرا دل نرم نہیں ہوندا۔ اے قرآن ایسی کتاب ہے اور جس طرح نبی آلہ وے اے کتاب بھی ساریاں کتاباں دے اندروں آلہ وے۔ حضرت شاہ اسماعیل قرآن پڑھ رہے ہیں، سورہ نور پڑھ دے پے، جدو زانی عورتاں تے زانی مرداں دا تذکرہ آیا وے، پھر نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث سناندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام معراج دی رات گئے نے، لوگ ویکھے نے مرد تے عورتاں جہنم دے اندر سڑ دے پے نے۔ ایک ڈرم ٹیپ بنیا وے، اتوں جڑا سوڑا وے تے تھلیوں کھلا وے۔ حضرات اس آگ دے اندر مرد بھی سڑ دے پے نے، عورتاں بھی سڑ دیاں پیاں نے، عورتاں تے مرد تانوں آندے نے، انج لگدا وے جویں ڈرم دے اندروں باہر نکل جان گے لیکن باہر نہیں نکلتے، پھر ڈرم دے اندر آگ دے اندر ہی گر جاندے نے۔ حضرات آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھیا اے کیڑے لوگ نے؟ دسیا گیا اے او لوگ نے، اے او مرد نے، اے عورتاں نے جڑے بے حیا سن۔ حضرات عرض کر رہا وا آج حضرت شاہ اسماعیل نے میرے نبی دی حدیث سنائی ہے، اے جڑیاں عورتاں نے اپنے جسم نو فروخت کرن والیاں، بے حیائی والے کام کرن والیاں، اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے۔ حضرت شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ نے انہاں وضو دا طریقہ دسیا وے، وضو کروایا وے، ساریاں مسلے تے کھڑیاں ہو جاندیاں نے۔ شاہ اسماعیل اللہ دے کول دعا کردے نے، اللہ مسلے تے میں کھڑیاں کر دیتا وے، اللہ ہدایت دینا تیرا کام ہے۔ حضرات عرض کر رہا وا او شاہ اسماعیل نے اس نے بازار دے اندر جا کے اللہ دے دین دی دعوت دیتی ہے۔ اے جڑیاں 27-28 عورتاں نے اللہ پاک دے کولو سچے دل دے نال توبہ کر کے تے اگے شادیاں کر لیندیاں نے۔ او جڑی انہاں دے اندر وڈی عورت سی شاہ اسماعیل جان لگے نے، کہندی حضرت صاحب مینوں بھی اپنے نال لے جاؤ۔ حضرت صاحب کہندے نے تو میرے نال جا کے کی کرے گی؟ اے جڑی عورت کہندی ہے شاہ جی تسی اللہ دے رستے دے اندر جہاد کرتے پے جے، جس کو سواری تے سوار ہو کے جس گھوڑے تے سوار ہو کے تو جہاد کر دے جے، میں انہوں دانے پیس کے پیاواں، انہوں دانے پیس کے کھلاواں گی، ہو سکتا وے میرا بھی مجاہدان دے اندر نام لکھیا جائے۔ حضرات درد کر رہے ہیں اور جدو رب کسے دی قسمت بدلن تے آندا جے اور بندے گناہاں تے لت پت توبہ کر لیندے جے، سیدھے رستے آ جاندے جے۔ حضرات درد کر رہے ہیں بالا کوٹ دے اندر آج بھی جتے شاہ اسماعیل شہید دی قبر نال ہی اس عورت دی قبر۔ شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ دی جتے قبر ہے نا بالا کوٹ دے اندر، نال اس عورت دی قبر ہے۔ دس میں ریاضا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے محنت کی تھی، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔
حضرات عرض کر رہے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے کتنی محنت کی تھی ایک آیا وے آ کے کہندا اللہ دے رسول جی میں کلمہ پڑھنا چاہنا یا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بسم اللہ پڑھ کلمہ اے کہندا میں کلمہ تے پڑھاں گا لیکن میری ایک شرط ہے حضرات عرض کر رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے تیری کی شرط ہے کہندا وے اللہ دے رسول جی میری شرط اے وے تسی میرے نال پہلے کشتی لڑو پھر میں پہلے کشتی لڑو میرے نال پھر میں کلمہ پڑھاں گا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابن رکانہ نبی جڑے نبی ہوندے نے اے کشتیاں کرن واسطے نہیں آندے حضرات عرض کر رہے ہیں اور نبی جڑے ہوندے نے اے پہلوانی دکھان واسطے نہیں آندے اور نبی آندے نے اللہ دی دعوت دین واسطے آندے نے اے ابن رکانہ کہندا وے تسی میرے نال کشتی کرو گے تے تسی جت گئے تے میں کلمہ پڑھ لواں گا حضرات عرض کر رہا ہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چل ٹھیک جے تیرے مقدراں دے وچ اسی طرح ہی اسلام نو قبول کرنا میں تے ٹھیک ہے میں تیرے نال کشتی کرنا وا ابن رکانہ کہندا وے تسی نگوٹا کر لو آقا فرماندے میں نگوٹا نہیں کرنا میں اسی طرح ہی تیرے نال لڑاں گا اسی طرح ہی تیرے نال کشتی کراں گا ابن رکانہ انہیں نگوٹا کیتا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قریب آیا آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ ماریا وے زمین تے گر جاندا وے جدوں گر گیا کہندا میرا پیر پھسل گیا سی میرا پیر پھسل گیا سی اور نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ود کوئی بہادر نہیں کوئی جرت والا نہیں حضرات عرض کر رہا وا آقا نے ہاتھ مبارک ماریا زمین تے گر گیا کہندا میرا پیر پھسل گیا ایک کیڑا ہاتھ جس دے بارے اللہ فرماندے نے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم حضرات عرض کر رہے ہیں اللہ فرماندے نے سونیا جڑے تیری بیعت کر رہے نے او میری بیعت کر رہے نے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى جدو تسی کیں کریا پھینک رہا سی جے انج سمجھ لو او کیں کریا میں رب پھینک رہا سا حضرات آقا نے ہاتھ مبارک ماریا وے ابن رکانہ زمین تے گر جاندا وے پتہ کی کہندا وے چلو ٹھیک ہے میرے کو اے بکری ہے دوبارہ پھر میرے نال کشتی کرو تسی جت گئے تے میں تانوں ایک بکری دے دواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرف پھر آیا آقا نے پھر ہاتھ مبارک ماریا زمین تے گر گیا منہ ڈھیلا جا کر کے کہندا میرے کو ایک بکری اور تسی میں نہ دوبارہ پھر کشتی کرو تسی جت گئے تے میں پھر تانوں دوسری بکری بھی دے دواں گا اے پھر آیا آقا علیہ الصلوۃ والسلام نے پھر ہاتھ ماریا وے زمین تے گر گیا کہندا ایک میرے کول ہو دوبارہ پھر آؤ تسی جت گئے تے میں تانوں بکری دے دواں گا آقا علیہ الصلوۃ والسلام دی طرف پھر آیا آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ ماریا وے زمین تے گر جاندا وے پھر منہ ڈھیلا کر کے کہندا وے اے تین ہی بکریاں سن میرے کول تے میں گھر گیا تے گھر والیاں نے پوچھنا وے گھر والیاں نے میرے کو پوچھنا میں بکریاں کتنے نے میں کہہ دواں گا ایک بکری نو بھیڑیا لے گیا وے ایک بکری نو بھیڑیا لے گیا وے
تے ساریاں بکریاں نو بھیڑیا میں کیا لے گیا وے تے مننا کسی نے بھی مننا کوئی نہیں۔ ایک بکری دا تے میں کہہ داں گا بھیڑیا لے گیا وے، جے میں کیا تینے بکریاں بھیڑیا لے گیا وے، میرے گھر والے نے مننا کوئی نہیں۔ اللہ دے رسول جی بکریاں مینوں واپس کر دو۔ آقا فرماندے نے ابن رکانہ اپنیاں بکریاں واپس لے لے، مینوں بکریاں دی ضرورت کوئی نہیں، مینوں تیری ضرورت ہے۔ مینوں بکریاں دی ضرورت کوئی نہیں، مینوں تیری ضرورت ہے۔ اے جڑا ابن رکانہ میں حضرات عرض کر رہا میں ابن رکانہ کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندا وے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ او دی ایک اکلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی۔ او دی ایک اکلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی۔ او گل سچی تے مٹی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا۔ حضرات عرض کر رہے ہیں آقا علیہ السلام نے اتنی محنت کی دیئے۔ اللہ فرماندے نے والا سوفا یؤتیک ربک فترضی، سونیا ان قریب میں تینوں اینا عطا کرانگا تو راضی ہو جائے گا۔ کہ اللہ فرماندے نے ورفعنا لک ذکرک۔ حضرات عرض کر رہے ہیں آقا علیہ السلام نے اتنی محنت کی تھی ہے۔ اللہ فرماندے نے سونیا جتے میرا ذکر ہوئے گا اوتے تیرا ذکر ہوئے گا۔ مشرق دے اندر مصطفیٰ دا ذکر، جتے خدا دا ذکر اوتے مصطفیٰ دا ذکر۔ مغرب دے اندر خدا دا ذکر، مصطفیٰ دا ذکر۔ شمال دے اندر خدا دا ذکر، مصطفیٰ دا ذکر۔ جنوب دے اندر خدا دا ذکر، مصطفیٰ دا ذکر۔ زمین تے خدا دا ذکر، مصطفیٰ دا ذکر۔ آسمان تے خدا دا ذکر، مصطفیٰ دا ذکر۔ میں کیوں نہ کہواں اور چار چفیرے پئیا سونے دیا دمانی، خلق میٹھا سو شہد کر دیتا تمانی۔ موقع جلے آئے اللہ میں قدم جا چمانی، ہو جائے شفیق اتے فضل غفار دا نام محمد والا، اور نام محمد والا کال جے تھار دا تے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، اندر ورفانا وعدہ او کیتا رحمان نے۔ نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، اندر ورفانا وعدہ او کیتا رحمان نے۔ نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں تو وکری شان اے پائی سلطان نے۔ اج گھر گھر پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا۔ او جے نہیں یقین چلو مکہ شریف نی، بیت اللہ اندر جس دا بانی حنیف نی، دورو دورو ویکھن آون
جوان ضعیف نی گورے تے کالے ہوتے گورے تے کالے ہوتے کوئی نہیں نتار دا نام محمد والا نبی پاک علیہ السلام نے اتنی محنت کی ہے اور اسلام دا پہلا مارکا جنگ بدر ہوئی ہے جنگ بدر ہوئی ہے حضرات جڑے مشرک نے انہاں دے 70 قتل کر دیتے گئے نے اور 70 قیدی کر کے لے آندے گئے نے حضرات قیدیاں دے اندر نبی پاک علیہ السلام دا چاچا بھی موجود ہے حضرات عرض کر رہا وا آقا علیہ السلام نے اپنے ساتھیاں دے کولوں مشورہ لیا وے دسو تے صحیح نا اے نام دا کی ہونا چاہیے وے حضرات کسی نے مشورہ دیتا حضرت عمر کہندے نے اللہ دے رسول جی جڑے عثمان دے رشتہ دار نے عثمان دے حوالے کر دو جڑے علی دے رشتہ دار نے علی دے حوالے کر دو جڑے میرے رشتہ دار نے میرے حوالے کر دو جڑے ابو بکر دے رشتہ دار نے ابو بکر دے حوالے کر دو سارے اپنے اپنے رشتہ داراں دیاں گردناں اتار دین حضرات آقا علیہ السلام نے حضرت ابو بکر دے کولوں مشورہ لیا ابو بکر تیرا مشورہ کیے آقا دے اگے عرض کردے نے سونیا میرا مشورہ اے وے فدیہ لے کے انہاں نوں چھڈ دو آقا علیہ السلام حضرت چاچا عباس نوں کہندے نے چاچا جی 18,000 اپنا دو تے 12,000 اپنے بھتیجے عقیل دا دو یہ قیدی ہو گیا ہے سن اے چاچا عباس کہندے نے بھتیجیا تینوں کیویں پتا میرے کو 30,000 گھر میرے کو 30,000 تینوں کیویں پتا لگا نبی پاک علیہ السلام فرماندے نے چاچا جی جدوں تسی میری چاچی ام فضل نوں یہ کہہ کے آئے سے سیڑھیاں دے تھلے اے رقم ہے اللہ نہ کرے کوئی حادثہ ہو جاندہ بے نا اے رقم نکال لے ہو جے مینوں تے اللہ پاک نے دس دیتا اللہ پاک نے مینوں دس دیتا وے چاچا جی عباس رضی اللہ تعالیٰ عنہ سمجھ گئے کہ یہ واقعی اللہ دے نبی واقعی اللہ دے نبی نے اور نبی پاک علیہ السلام دا ایک دماد جس دا نام ابو العاص اس دے فدیے واسطے حضرت زینب نے ہار بھیجی آوے آقا علیہ السلام نے ہار دیکھے آوے اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے آقا فرماندے نے اے میرے صحابہ تانوں پتا وے اے جڑا ہار ہے اے میری ختیجہ نے زینب نو ہار دیتا سی اے ہار دے کے مینوں ختیجہ دیاں محبتاں یاد آ گیاں نے اے ہار دے کے مینوں ختیجہ دیاں وفاواں یاد آ گیاں نے حضرات ایک مرتبہ نبی دی کسے بیوی نے کہا حضرت صاحب اللہ دے رسول جی ہر ٹائم تسی ختیجہ ہی کردے رہندے جے آقا فرماندے نے میں ختیجہ کیوں نہ کراں جدوں لوگاں نے اپنا مال میرے تو پیچھے کیتا سی میری ختیجہ نے میرے قدماں تو نشاور کر دیتا سی میں ختیجہ کیوں نہ کروں آقا نے صحابہ نو کیا میرے صحابہ اگر تہاڈی اجازت ہوئے تے اے میں ہار واپس کر دوں صحابہ عرض کر دین سونیا سانو اعتراض کوئی نہیں تسی ہار واپس کر دو نبی پاک علیہ السلام نے ابو العاص دے کولو وعدہ لیا جدو تم مکے گیا تے میری بیٹی زینب نو تو مدینے دے اندر بھیج دویں گا حضرات پکا وعدہ لیا وے اے جڑے ابو العاص نے جدو کہنے مکے دے اندر جا کے حضرت زینب نو کہندے نے زینب تیار ہو مدینے دی طرف تو جانا وے مدینے جانا وے تیرے باپ دے نال میں وعدہ کر کے آیا وا حضرت زینب رضی اللہ تعالی
تعالیٰ اون تے سوار ہوندی ہے جڑا وے حبار بن اسود انہیں حضرت زینب نو دیکھیا وے انہیں آکھیا اے تے او دی بیٹی ہے جنہیں بدر دے اندر ابو جہل نو قتل کروایا وے عتبہ تے شیبہ نو قتل کیتا وے جڑا حبار بن اسود انہیں حضرت زینب تے خنجر ماریا وے حضرت زینب اون تو تھلے گر جاندی ہے کپڑا ڈبل کر کے اپنے پیٹ تے بن دیے جدو حضرت زینب اور پہنچیے مدینہ منورہ دی اندر آقا فرماندے نے زینب کی گالے تیرے چہرے دے رنگ تبدیل ہوئے لے حضرت زینب کہندی ہے اللہ دے رسول جی ہے میرے بابا جان ہے جڑا حبار بن اسود اونے میرے پیٹ تے خنجر ماریا وے حضرات بیٹیاں دے معاملے بڑے نازک ہویا کر دینے حضرات آقا علیہ السلام نو پتھر وجے آقا نے بد دعا نہیں کی تھی آقا دے دندان مبارک شہید کر دیتے گئے آقا نے بد دعا نہیں کی تھی حضرات درد کر رہے ہیں نبی پاک علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے جڑا حبار بن اسود اگر بیت اللہ دے غلاف دے نال بھی چمٹیا ہویا تے اے دی گردن تن دے نالو جدا کر دیو جے اور بیٹیاں دے معاملے بڑے نازک ہوندے نے حضرات عرض کر رہے ہیں اے جڑا ابو لہب اے دے دو بیٹے عتبہ تے عتیبہ انہاں دے نکاح نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دے نال ہوئے نے جدوں نبی پاک علیہ السلام نے نبوت اعلان کیتا وے اللہ دی وحدانیت دا اعلان کیتا وے اللہ دی وحدانیت دا اعلان کیتا وے اے جڑا ابو لہب اپنے بیٹیاں نو بلاندا وے بیٹیاں نو کہندا وے پترو میں تاڈے تے اودو خوش ہوواں گا جدوں نبی پاک علیہ السلام دے جا کے منہ تے کہہ کے آو گے اسی تاڈیاں بیٹیاں نو طلاق دتی ہے جتے تاڈا دل کردا وے اپنی بیٹیاں دے تسی نکاح کر لو اے عتبہ بدبخت گیا وے جا کے نبی پاک علیہ السلام نو کہندا وے میں تاڈی بیٹی نو طلاق دتی ہے جتے تاڈا دل کردا وے تسی اپنی بیٹی دا نکاح کر لو آقا علیہ السلام دا او بڑا دل دکھیا وے آقا علیہ السلام او بڑے پریشان ہوئے نے او جڑے اپنے واسطے او بدلہ نہیں سی لیا کر دے جدو بیٹی دا معاملہ آیا وے آقا فرماندے نے اللہم صلت علیہ قلبا من الکلاب آقا فرماندے نے میری بد دعا وے اللہ تیرے تے جنگلی کتیاں دے اندروں ایک کتا تیرے تے مسلط کر دوے اے جڑا عتبہ وے اپنے باپ ابو لہب دے کول آیا وے باپ کہندا وے پتر میں تینوں کیڑے کام بھیجیا سی تیرا رنگ تبدیل ہویا وے تیرے رنگ اٹھے نے وجہ کی ہے آکے کہندا وے ابو جی جس کم واسطے تسی منو بھیجیا سی او تے میں کم کر دیتا وے لیکن آمینہ دے لال نے منو بد دعا دے دیتی ہے اللہ دے رسول نے منو بد دعا دے دیتی ہے وہ کافر سن لیکن انہوں نے یقین سی آقا کی بات غلط ہو سکتی اس بات ہے انہوں نے یقین سی آقا دی بات غلط نہیں ہو سکتی حضرات ابو لہب کہندا وے پتر ہون تینوں گھر دے اندر موت نہیں آ سکتی جدوں بھی تو مرے گا جنگل دے اندر ہی مرے گا حضرات یہ لوگ سن تجارتی لوگ سن انہوں نے ملک شام کی طرف روانہ ہونا سی لوگ آئے نے آ کے کہندے نے اور چل چودھری صاحب تجارت واسطے نکلیے بندے باہر نو ٹکدے نے چودھری صاحب اندر نو جاندے صحیح گل نہیں دسدے پے دسی تے میں عزت ہوواں گا بندے کھچدے نے باہر نو اے اندر نو بندے کہندے نے اسی نال لے کے جانا وے اے جڑا ابو لہب کہندا ہے ٹھیک ہے میرا بیٹا عتبہ تاڈے نال چلے جاندا وے لیکن میری ایک شرط ہے جدوں رات وچ تسی پڑھاؤ ڈالو نا تے پتہ کی کرنا ہے سارے تسی اپنا سامان اکٹھا کر کے سامان دے اوتے میرے پتر نو سماونا ارد گرد تسی سونا وے اور جڑے تاڈے اونٹ نے
انہاں دی واڑ بنا دینی ہے ارد گرد۔ انہاں اسی طرح ہی کیتا، رات نو جدو سو جاندے نے آقا علیہ الصلوۃ والسلام دی بات بھی پکی ہونی سی، شیر آیا وے آ کے بندیاں دے منہ سنگ داوے، حضرات جڑا میرے نبی دا گستاخ ہووے او دے منہ جو بھی بدبو ہوندی ہے۔ شیر نے منہ سنگے نے، بندہ کوئی نہیں پیچھے ہویا وے، پھر شلانگ لائیے سمام تے چڑھ جاندا وے، او تے ابو لہب دا بیٹا اتبا بدبخت بے ایمان لیٹ آوے، اے جڑا شیر اینو پکڑ لیندا وے، گردن تو پکڑ لیندا وے، تے کئی بندے اٹھ بیٹھے، کئی بندیاں نو جاگ آ گئی، تے شیر دے کے کیڑا ہوگئے، شیر دے کے تھلیوں ٹیڑیاں اکھاں کر کے ویکھن اے جڑا میرے نبی دا گستاخ ہے، ادا انجام کی ہو رہا وے۔ حضرات عرض کر رہے ہیں جی جڑا شیر ہے انہیں دے دو ٹکرے کر دیتے۔ حضرات عرض کر رہے ہیں اے او بندہ وے جن نے میرے نبی دی گستاخی کی تھی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی نو طلاق دیتی۔ حضرات بیٹیاں دے معاملے بڑے نازک ہوندے نے، دس میں اے رہا وا اے جڑا حبار بن اسود جن نے خنجر ماریا حضرت زینب رضی اللہ تعالی عنہ جدو مکہ فتح ہویا وے، مکہ فتح ہویا اللہ دے رسول فاتح مکہ بن کے مکے دے اندر آئے نے۔ ایک بندہ پتہ کی کہندا وے الیوم یوم الملحم، اج مکے والیاں دے ٹکرے کر دیتے جان گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا، آقا فرماندے نے انج نہ کہو الیوم یوم المرحم، جڑا معافی منگے گا اونوں معاف کر دیتا جائے گا۔ اور جس نبی داسی کلمہ پڑھے آوے آج نام نہاد مولوی اور ممبراں تے کھڑے ہو گئے، لوگاں دے اندر نفرت پھیلاندے نے، لوگاں نو دور دور کرتے نے، پھر پتہ کی کہندے نے جڑا کوئی دلیل منگے نا، جڑا کوئی دلیل منگے انہوں تھپڑ مارنا۔ اور بدبختہ جے تیرے کول دلیل ہے تو دلیل دے، جے تیرے کول علم نہیں تے جاہلانہ باتاں نہ کر۔ جس نبی دا میں تے تسی کلمہ پڑھے آوے فاتحہ بن کے آئے نے، آقا فرماندے نے الیوم یوم المرحم، آج ایک وہ جڑا معافی منگے گا انہوں معاف کر دیتا جائے گا۔ حضرات اے جڑا حبار بن اسود جنہیں حضرت زینب دے پیڑ دے اندر خنجر ماریا سی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آیا، توجہ میرے وال رکھیو جے، اے او بندہ وے جنہیں میرے نبی دی بیٹی دے پیڑ دے اندر خنجر ماریا، آقا دے کول آیا وے، آکے عرض کردہ وے سونیا مینوں پہچانیا جے، میں پتا کونیا، میں اووا جنہیں تاڑی بیٹی دے پیڑ دے اندر خنجر ماریا سی، اللہ دے رسول جی مینوں معاف کردہ وہ میں کلمہ پڑھنا چاہنا یا۔ ہون پتا کی پرا نو معاف کرنا واسطے تیار نہیں، اے مقام ہے توجہ کرن دا، غور اور فکر کرن دا۔ اور جس نبی دا میں تے تسی کلمہ پڑھے آوے، اور جس نے بیٹی دے پیڑ دے اندر خنجر ماریا، آقا دے کول آیا، آقا نے انہوں بھی معاف کر دیا۔ آقا نے او کسے دے وچ میرے نبی جنہ حوصلہ ہی کوئی نہیں۔ اسی اج پتہ کی کہنے آ، اگر اٹ دا جواب اسی پتھر دے نال نہ دیتا تے سانوں کنے بندیاں کہنا، اگر کوئی کڈا بندیاں والا کام ہے۔ اور جیسے نبی دا اسی کلمہ پڑھیا، حضرات وہ نبی نے معاف کر دیتا وے۔ حضرات عرض کر رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محنت دی بات کردہ پیاں سا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے معاف کر دیتا وے۔ آقا فرماندے نے جیڑا چلا جاوے انہوں بھی کچھ نہیں کہنا۔ حضرات عرض کر رہے ہیں جڑے بڈھے نے انہوں بھی کچھ نہیں کہنا، جڑے بچے نے انہوں بھی کچھ نہیں کہنا، جیڑیاں عورتاں نے
انہاں نوں بھی کچھ نہیں کہنا، جڑا بیت اللہ چ داخل ہو جائے انہوں بھی کچھ نہیں کہنا۔ ایک صحابی کہتا ہے اللہ کا رسول جی این جی کہہ دو کسی نے بھی کچھ نہیں کہنا، اس طرح ہی کہہ دو کہ کسی نے بھی کچھ نہیں کہنا۔ لوگ آئے نہیں کلمہ پڑھن واسطے، کلمہ پڑھیا۔ حضرت ہندا حضرت ابو سفیان دے گھر والی، حضرت ابو سفیان کہندے نے چل ہون ہی کلمہ پڑھ لے، ہون تے انہاں کول طاقت قوت ہے۔ پتہ کئی عورتاں بڑیاں ضدی ہوندیاں، کئی عورتاں بڑیاں او بولدے نہیں بڑیاں ضدی ہوندیاں نے۔ پتہ کی کہندی تسی تے بزدل سی جے، لیکن میں قوت طاقت انہاں دی ویکھ کے میں کلمہ کوئی نہیں پڑھنا، میں کلمہ کوئی نہیں پڑھنا۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ راہ نوں ترلے مارنا چل اللہ والی کلمہ پڑھ لے، کہندی میں نہیں پڑھنا۔ دن چڑھے آوے جدو حضرت ابو سفیان دوبارہ گھر دے اندر گئے نے، حضرت ہندا کلمہ پڑھ دی پئی ہے، کلمے دا ورد کر دی پئی ہے۔ حضرت ابو سفیان کہندے نے ہن اینوں کی ہو گیا، راتی میں ترلے ماردا رہیا ہے کلمہ پڑھ لے، کہندی میں نہیں پڑھنا۔ ہن اینوں ادھر تے کیڑا جادو ہو گیا وے؟ پوچھیا کی مسئلہ بنیا ہی کی گل ہے؟ حضرت ہندا پتہ کی کہندی کہندی تانوں فتح ملے تسی کامیاب ہوو، شراباں پیندے جے کنجریاں نچاندے جے، میں نبی دے صحابہ نوں ویکھیا وے اللہ نے فتح عطا کیتی ہے، ساری رات انہاں سجدیاں دے اندر تے رکوعاں دے اندر کڈی ہے، ساری رات سجدیاں دے اندر قیاماں دے اندر تے رکوعاں دے اندر کڈی ہے۔ او جیڑے اس قدر پاک ہون، اس قدر جڑے اللہ دے کولوں ڈرن والے ہون، انہاں دا نبی جھوٹا ہو سکدا؟ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محنت دیکھ کے حضرت ہندا بھی کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندی ہے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بہت زیادہ محنت کی تھی، اور جڑا اج ساڈے تک دین اسلام پہنچیا وے نبی پاک دی محنت، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محنت ہے جی۔ آقا نے سارے نبیوں تو محنت زیادہ کی ہے تے اللہ پاک نے بھی سارے نبیوں تو زیادہ شان عطا کی ہے تے آمینہ دے لال نوں کی مقام عطا کیتا وے تے آمینہ دے لال نوں کیتا وے۔ کوئی بندہ آیا آ کے اللہ دے رسول دے کولے کہ دیہاتی آیا آ کے کہندا وے اللہ دے رسول جی تانوں اللہ پاک نے نبوت کی دو عطا کیتی سی، نبوت نبوت کی دو عطا کیتی سی۔ آقا فرماندے نے بھائی یوسف صاحب، آقا فرماندے نے جدو حضرت آدم دا خمیر تیار ہویا سی اللہ پاک نے ادو ہی میری نبوت لکھ دیتی سی، ادو ہی نبوت لکھ دیتی سی۔ اے اہل شعر سنا کے اپنی بات ختم کرن لگایا، فرمائش میں کیا جڑی چنگی ہوئے پوری کر دینی چاہیے۔ اور اس حوالے دے نال بابا جی پتہ کی کہندے نے کاف کن دیاں منزلاں اج پہلیاں سی، او کاف کن دیاں منزلاں اج پہلیاں سی، جدو میرے محمد دی لوئی ہوئی سی، او لکھ دیتا ختم رسالتاں دا، او لکھ دیتا ختم رسالتاں دا، او مٹی آدم دی اجے گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چان
بن کے آیا سارے جانتا چن بن کے او جدی وچ بابل پیش گوئی ہوئی سی شفیق اس زمین نو پاک لگ گئے او جڑی مدتاں تو اگے موئی ہوئی سی او یار نو یار دی چاہت بھرا نو بھرا دی چاہت والدین نو اولاد دی چاہت اولاد نو والدین دی چاہت او خاوند نو بیوی دی چاہت بیوی نو خاوند دی چاہت اور جنوں کالی کملی والے دے نال محبت پیار ہے اونوں کالی کملی والے دی چاہت اور کسے ہور نو ہور دی چاہ ہو سی او کسے ہور نو ہور دی چاہ ہو سی او سانو چاہ اس بدر منیر دیے او جتے نا دیا قسم رب آپ کھاوے او جتے نا دیا قسم رب آپ کھاوے او جتی انگلی چاننو چیر دیے او کھارے کو جدا لب کرے مٹھے اینے ساڈے پیرو مرشد اینے ساڈے رہنما اینے ساڈے رہبر او کھارے کو جدا لب کرے مٹھے او کھارے کو جدا لب کرے مٹھے گم جگ وچ او دی تاثیر دیے او صبح شام شفیق غلام ہووے او صبح شام ربانی غلام ہووے شرم اس تائیں دامن گیر دیے نبی پاک علیہ السلام دی محنت حضرات اللہ دے کولوں دعا ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے یہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین